میں جدوں نواں نواں سعودیہ آیا نا، تے میرا اوتھے دل نہیں لگدا۔ گھر دی یاد بڑی آندی سی کہ پتر، اوہ جیہڑا توں تبرک اوتھوں بھیجیا سی نا، اوہ سارے رشتے داراں نوں پورا نہیں آیا، تے کسے آؤندے جاندے ہتھ جیہڑا ہے نا، اوہ ہور بھیج دئیں۔ کہندا، جناب، میرے ارمان ای جیہڑے نا مک گئے۔ میں آکھیا، ہو سکدا ہے کہ گھردیاں نوں احساس ہوئے کہ ساڈا پتر اینی بھیڑی روٹی کھان ڈیا، اینے مشکل دے۔ السلام علیکم دوستو، کی حال چال ہے؟ ٹھیک ہو؟ میں جی تہاڈا دوست سلطان شیخ، پنجاب دے خوبصورت صنعتی شہر سیالکوٹ توں۔ تے تسی ویکھن ڈئے ہو میرا یوٹیوب چینل اپنا پنجابی ولاگ۔ لو جی، تہاڈے نال اک واقعہ جیہڑا نا بڑا شیئر کرن لگا، مزیدار۔ ویڈیو نوں پورا ویکھیو، انشاءاللہ تہانوں چس آئے گی، تہانوں سواد آئے گا واقعہ پورا سن کے۔ تے ایہہ جیہڑا واقعہ نا، ایہہ اک پردیسی بھرا دے آپ بیتی ہے کہ جدوں اوہ نواں نواں جیہڑا ہے نا پاکستان توں پردیس گیا نا، تے کہندا اوتھے میرا دل نہیں لگدا، مینوں وطن دی یاد بڑی آندی، اپنے پنڈ دی یاد بڑی آندی سی، دل نہیں سی اوتھے لگدا۔ تے میں کہنا ہاں نا، کسے نہ کسے طریقے گھر دے جیہڑے نا مینوں واپس بلا لین۔ تے واقعہ جناب ایہو جیہا تہاڈے نال کرن لگا پیش، پورا سنیو، انشاءاللہ سواد آئے گا۔ چینل تے اگر نئے ہو تے جلدی جلدی چینل نوں سبسکرائب کر لو۔ تے تہاڈے نال کرنے آں جناب اج دا واقعہ شروع۔ دوست دسدا ہے جناب کہ میں جدوں نواں نواں سعودیہ آیا نا، تے میرا اوتھے دل نہیں لگدا، گھر دی یاد بڑی آندی سی۔ تے بہانے لانا ہاں گھردیاں نال کہ ایتھے کم جیہڑا نا بڑا مشکل ہے، ڈیوٹی بڑی ہے، کفیل تنگ کردا ہے، تے دھپ بڑی ایتھے لگدی ہے، تے بڑی دور پیدل جیہڑا نا کم واسطے جانا پیندا ہے، وغیرہ وغیرہ جی۔ ایہو جیہا اوہنے بہانا تراشیا۔ تے کہندا میں نا اک دن ایسا ہویا کہ اوتھے میرے روم دے وچ نا اک دوست رہندا سی پاکستان توں، تے کہندا اوہنے گھر چھٹی واسطے آنا سی، تے اوہنے مینوں پچھیا کہ میں چھٹی چلا واں پاکستان، تے اگر گھر کچھ بھیجنا ای نا تے اوہ لے لا، میں جاندیاں ہویاں لے جاں گا۔ کہندا جدوں میں اوہدی گل سنی تے کہندا چلو میں نا گھردیاں نوں خبز بھیجنا واں۔ خبز کہندے نیں روٹی نوں، جیہڑی آٹومیٹک پلانٹ دے اتے بندی اے، تے اوہ ہر بقالے دے اتوں، کریانے دی دکان توں سعودیہ چوں آسانی دے نال مل جاندی اے۔ کہندا میرا خبز بھیجن دا مقصد ایہہ سی کہ گھر دے جدوں ایہنوں ویکھن دے نا تے پریشان ہون دے کہ ساڈا پتر ایہہ کی کھان ڈیا وے، تے اوہناں نوں میرا احساس ہوئے گا تے مینوں واپس بلا لیندے۔ تے جیہڑا خبز ہوندا ہے نا، اوہ جدوں کوئی پاکستان توں نواں نواں اوتھے جاندا ہے نا، تے اوہدے واسطے کھانا بڑا مشکل ہوندا ہے، کیونکہ خبز دے وچ تے اسی جیہڑی ایتھے روٹی کھانے نا، ایہدے وچ بڑا فرق ہے، ذائقے دے وچ بڑا فرق ہے۔ کہندا جو دوست جدوں واپس پاکستان پہنچیا نا تے ایتھے آ کے 2 دن توں بعد اوہنے جناب میری والدہ نوں نا اوہ خبز دتا۔ کہندا جدوں اوہناں نے اوہ کھادا نا تے ماں میری نے فون کیتا، تے جیہڑی میری ماں نے گل مینوں کیتی نا، کہندا اوہ سن کے میں جناب کومے چ ہی چلا گیا، میں بے ہوش ہو گیا جناب۔ مینوں دن چ تارے نظر آنے شروع ہو گئے تے میریاں جیہڑیاں نا اکھاں دے وچوں ساون دی جھڑی جیہڑی ہے اوہ لگ گئی۔ اوہ میری ماں نے جناب فون تے مینوں کہیا کہ پتر، اوہ جیہڑا توں تبرک اوتھوں بھیجیا سی نا، اوہ سارے رشتے داراں نوں پورا نہیں آیا، تے کسے آؤندے جاندے ہتھ جیہڑا ہے نا، اوہ ہور بھیج دئیں۔ کہندا جناب، میرے ارمان ای جیہڑے نا مک گئے۔ میں آکھیا، ہو سکدا ہے کہ گھردیاں نوں احساس ہوئے کہ ساڈا پتر اینی بھیڑی روٹی کھان ڈیا، اینے مشکل دے حالات دے وچ اوتھے گزارا کرن ڈیا، تے کیوں نہ ایہنوں اسی واپس جیہڑا نا اوہ بلا لئیے۔ کہندا اینج اونج اوہناں کجھ وی نہ کیتا۔ مینوں جناب اوتھے ای رہنا پیا۔ تے گل انج اے کہ جدوں نواں نواں کوئی جاندا اے نا پردیس دے وچ، تے دل واقعی لگنا جیہڑا نا بڑا مشکل ہو جاندا اے، بڑا اوکھا ہو جاندا اے۔ لیکن یار، ایہہ ویکھو کہ تہاڈے بھین بھرا، ماں پیو ایتھوں ادھار چک کے، قرضے چک کے تہانوں بھیجدے نیں کہ ساڈا پتر جیہڑا اے نا، اوہ باہر جائے، ساڈے حالات بدلن، ساڈے دن پھرن، اسیں وی کوئی اچھا کھا سکیے، کوئی اسیں وی اپنا مستقبل نوں بہتر بنا سکیے۔ تے ایس آس تے امید دے اُتے تہانوں بھیجدے نیں۔ تے جیہڑے دوست باہر جاندے نیں نا، ماشاءاللہ تقریباً 90% دوستاں دا دل اوکھیا سوکھیا لگ جاندا اے، کیونکہ اوہناں نوں پچھے اپنے حالات جیہڑے نیں نا، اوہ نظر آندے نیں کہ کس طریقے دے نال اسیں آئے آں۔ اگر اسیں ایتھے محنت نہ کیتی تے جیہڑا قرض لیا نا، گھر دیاں نے وچاریاں نے پریشان ہو جانا، اوہناں مر جانا وے قرض لاہندیاں لاہندیاں ای۔ تے اوہ وچارے اوکھے سوکھے ہو کے اوتھے کوئی 2-4 مہینے جدوں گزردے نیں، آہستہ آہستہ دل لگنا شروع ہو جاندا اے۔ پچھلیاں دیاں یاداں نہیں ایڈی جلدی آندیاں، نہ بچیاں دیاں یاداں آندیاں، نہ ماں پیو دیاں یاداں آندیاں نیں، نہ بھین بھراواں دیاں آندیاں نیں، یا نہ سجناں ساتھیاں دیاں آندیاں نیں۔ پر بندہ آہستہ آہستہ دل لا دیندا اے۔ لیکن ہن جی جدید دور اے، سمارٹ فون ہر بندے دے کول اے، ویڈیو کال کرنی، حال احوال ویکھ لینا۔ تے سب توں وڈی گل ایہہ وے کہ دوست مختلف ویڈیو دے ذریعے اپنے ملک دی سیل آسانی دے نال کر لیندے نیں، اپنا پنڈ ویکھ لیندے نیں، اپنا گھر بار جتھے اٹھے بیٹھے ہوندے نیں، اوہ سارا کجھ ویکھ لیندے نیں۔ تے اینی پریشان ہون دی تے گل ای ہن کوئی نہیں رہ گئی۔ تے دل لانا سجنو، چنگی طرح پیسہ کمانا اے ڈٹ کے، کیونکہ گل ہن صرف پیسے دی رہ گئی جے، نہ احساس دی رہ گئی جے تے نہ خون دے رشتیاں دی رہ گئی جے۔ جیہدے کول پیسہ جے نا، ہر بندہ جناب اوہدے نال ای اٹھنا بیٹھنا پسند کردا جے، ہر بندہ اوہنوں ای لائک کردا جے۔ ایہہ گل ذہن دے وچ رکھ لیو جے، دوجے بندے نوں نہیں جے کوئی وی پسند کردا۔ امید کراں گا میری اج دی ویڈیو تہانوں چنگی لگی ہوئے گی۔ اگر ویڈیو لگے چنگی تے ویڈیو نوں اک لائک کر دینا، تے جیہڑے دوست میرے چینل تے نئے نیں، اوہ جلدی جلدی میرے چینل نوں سبسکرائب کر لو، تاکہ آن والی ویڈیو دا نوٹیفکیشن تہانوں بروقت پہنچدا رہوے۔ مینوں دیو اجازت، ہمیشہ خوش رہو، آباد رہو۔ اللہ حافظ۔